تاسو بگوره سڑو تا نگره اس خدا چاہتے نگوری کہنا لا تبرجنا تبرج الجاہلیت الاولا وقل للمؤمنات یغضضن من ابصارهن نظر کا تکے چاہتا گورے گورے ماں مثال موجود دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کور کے ناس دے و ازواج متحرات و سردی آئے کہ حضرت میمونہ نورم بی بیانوی یود نبی خادم دے شاگرد دے تابدار وفادار دے عبداللہ ابن ام مکتوم اگر معاذن دے نبی علیہ السلام لیکن سترگن معذور رندے اگر آگے جی السلام علیکم نبی علیہ السلام بار السلام واچو نبی علیہ السلام اخبر بی بیانو توی استطریان ہو زید ما بی بیانو دن نشے پردو کیسا درے کتا کہے ابن ام مکتوم راغے حضرت میمونی رضی اللہ تعالیٰ عنہ درخواست پیش کچھ یا رسول اللہ دے خجی رندے دے تمگا نخکارو دین ملد پردے کولو سحاجت دے کہ حضرت میمونی تپوس نہ کولے مسئلہ چلتا حل کی دیشو حضرت میمونی رضی اللہ تعالیٰ عنہ زمنگا روحانی مور زمنگا مور او دا نبی علیہ السلام بی بی صاحبہ اگر یا رسول اللہ دے جیرون دے نابینا دے دین پردے کولو سحاجت نبی علیہ السلام فرمائے دے خورن دے لیکن تاس خورن دے